جدو مدنی زندگی آئی ہے پھر بھی قربانیاں دی داستان رکی نہیں. کتے بدر دے اندر قربانیاں دینیاں پیاں نے, کتے احد دے اندر نبی دے 70 یاراں نے اپنا خون پیش کیتا ہے. احد دے میدان دے اندر کتے سردار انس بن نضر کٹے ہوئے نے قربانی پیش کر رہے نے. کتے حضرت سیدنا سعد ابن ربی جسم دے ٹکڑے کروا کے قربانی پیش کر رہے نے. کتے حضرت عمارہ ابن زیاد تے زیاد بن سکن باپ بیٹا کٹ کے قربانی پیش کر رہے نے. او دنیا والے ہو کتے غسیل الملائکہ حضرت سیدنا ابی حنزلہ کٹ کے اپنی قربانی پیش کر کے پیاری سمیہ دے جسم دے 2 ٹکڑے ہوئے نے. خون بہ گیا ہے, خون دے دریا بہ گئے نے. او دنیا کائنات اندر بسن والے ہو میرے نبی دے یاراں نے قربانیاں پیش کیتیاں. قربانی دا جذبہ لے کے اسلام نو غالب کرن واسطے اپنیاں زندگیاں وقف کر دیتیاں. کتے پیارے خبیب سولی تے لٹک کے اے پیغام دے رہے نے او دنیا والے ہو اسلام قربانیاں تو بغیر غالب نہیں آنا. کتے بلال آگ تے لیٹ کے اے پیغام دے رہے نے لوگوں قربانی دینی پینی ہے تا اسلام دنیا تے غالب آئے گا. پیاری سمیہ جسم دے ٹکڑے کروا کے رہتی دنیا تک لوگانوں پیغام دے رہیاں نے کہ قربانی دا جذبہ رکھو گے اور جسم کٹان دا جذبہ رکھو گے, قیمے کروان دا جذبہ رکھو گے, رب واسطے جانا دین دا جذبہ رکھو گے تے تا اسلام دنیا دے اندر غالب آئے گا. ہجرتاں کرنیاں پیاں نے, کوئی حبشے وال چلے گئے, گھر بار چھڑ گئے, اپنیاں جائیداداں چھڑ گئے, اپنے مال و متاع چھڑ گئے, جناب کوئی مدینے وال ہجرتاں کر گئے. او دنیا والے ہو